الله الرحمن الرحيم نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم محمد رسول الله آمنت بالله صدق الله العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى سيدنا ومولانا محمد مبارک وسلم وصلی علیہ الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ وعلا آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ. محبت نال پڑھو سارے احباب. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و صحابک یا سیدی یا شفیع المذنبین. یا رب بالمصطفیٰ بلغ مقاصدنا واغفر لنا ما مضى یا واسی الکرمی مولا صلی وسلم دائما ابدا علی حبیبک خیر الخلق کلہم. رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. صلی اللہ علی حبیب محمد وآلہ وصحبہ اجمعین. واجب الاحترام معزز محتشم علماء کرام، ثناخانان رسول اور اہلیان چک، دوستو، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. حضرت علامہ مجاہد اہل سنت مولانا محمد منیر احمد صاحب آپ دے حکم دے مطابق فقیر حاضر ہے. تواڈے نال ملاقات دا شرف حاصل ہویا. اللہ تعالیٰ دی پاک بارگاہ دعا ہے کہ رب تعالیٰ حاضری قبول و منظور فرمائے. تمام چک والے احباب جتنے تشریف فرماؤ سارے دے سارے مبارکباد دے مستحق کو، اور میرے برادر محترم جناب چودھری محمد معین ڈب صاحب اور دیگر جتنے بھی انتظامیہ مسجد دے نمازی حضرات سب یقیناً لائق مبارکباد. علامہ صاحب دی ٹیم ساری اللہ تعالیٰ انہوں نے اجر عطا فرمائے. بڑی خوشی ہوئی ہے مینوں اے قرآن پاک دے حفاظ کرام، اے چھوٹے چھوٹے بچے جنہوں نے تلاوت کلام پاک دا شرف حاصل کیتا، حفظ قرآن دا. یقیناً تسی سارے مبارکباد دے مستحق ہو. اور تواڈے قاری صاحب، امام صاحب محنتی اور مجاہد آدمی ہیں. اللہ پاک محبوب دا صدقہ انہاں دی کوشش نو قبول و منظور فرمائے. حضرات گرامی، بلا تمہید میں اپنی گفتگو دا آغاز کرن لگا. اسی جتنے لوگ اتنے بیٹھے ہیں یا دنیا دے اندر کوئی بھی مسلمان ہے، کسی بھی انسان نو نیک کہلاون واسطے اور نیک ہون واسطے نیکی دے کام کرنے پڑیں گے. سمجھ آ رہی ہے؟ یہ نہیں ہو سکتا کہ بندہ کام کرے، اللہ معاف فرمائے، بے عملیاں دے، بد عملیاں دے، اور ٹائٹل لوے نیک ہون دا. یہ نہیں ہو سکتا. دھوکہ تو ہو سکتا ہے، کچھ لوگ دھوکہ کھا جائیں، ہو سکتا ہے کچھ لوگوں مطلب یہ کہ بندہ دھوکہ دے لوے، لیکن اللہ تے اللہ دے رسول نو دھوکہ نہیں دیتا جا سکتا. سمجھ آ رہی ہے نا؟ جامع شیری دا ٹائٹل لا کے تے اندر بوتل دے وچ زہر یا شراب رکھنا، او باہر والا ٹائٹل کوئی فائدہ نہیں دے گا. جویں کہ اج اسی 3-4 سالاں تو ویکھ رہے ہیں، اور جس پراسے سے چوئے ملک گزردا پہ ہے اور جو ماحول بنیا ہوا ہے، کوئی ڈھکی چھپی بات کوئی نہیں ہے. جامع شیری دا بوتل ہے اور زہر ویچی جا رہی ہے. اللہ تبارک و تعالی امان عطا کرے. یہ ساڈے ملک تے بڑا اوکھا دور ہے. دعا کرو اللہ پاک محبوب دا صدقہ نبی پاک دے غلاماں دی حفاظت فرمائے. حضرات، میں عرض کر رہے ہاں کہ نیک ہون واسطے نیکی کرنا ضروری ہے. میں نماز پڑھاں گا تو لوگ نمازی کہیں گے. ویسے نیت نہیں کرنی چاہیے بے بندے مینوں نمازی کہیں، لیکن
جدو بندہ خلوص نال نماز پڑھے گا، نماز مسجد وچ آئے گا تو لوگ کہیں گے یار نمازی آدمی ہے۔ اگر علم دین کوئی پڑھے گا تو لوگ اس نو عالم کہیں گے، اگر کوئی قرآن پاک دی قرات کردا ہے تو لوگ اس نو قاری کہیں گے۔ غرض ہے کہ ہر بندہ کسی بھی ٹائٹل نو لون واسطے اس فیلڈ دے اندر کام کرنے دا محتاج ہے۔ سمجھ آ رہی ہے نا؟ اس تو بغیر ٹائٹل نہیں ملدا، ٹھیک ہے نا؟ لہذا نیک ہون واسطے اسی سارے لوگ نیکی دے محتاج ہیں۔ نیکی کران گے تو نیک ہوواں گے یا نیک کہلاواں گے۔ میرے بھائیو توجہ کرنا، ساڈے وچ تے ساڈے آقا وچ اج جنہ دے میلاد پاک دی اسی محفل جمع ہیں، یہ بنیادی فرق ہے کہ اسانو نیک ہون واسطے نیکی دا محتاج بنایا گیا، جبکہ نیکی نو نیکی ہون واسطے محمد مصطفیٰ دا محتاج بنایا گیا۔ اسی نیک ہون واسطے نیکی دے محتاج ہیں، اور نیکی ہون واسطے نیکی دا درجہ حاصل کرن واسطے سرور کونین صلی اللہ علیہ وسلم دی نگاہ کرم دی محتاج ہے۔ اگر حضور دی نگاہ کرم نہ ہوئے، سرکار دی پسند نہ ہوئے، حضور دی رضا نہ ہوئے تو نیک عمل گناہ بن جاندہ ہے، اور اگر حضور دی کرم دی نگاہ ہو جائے تو یقین جانو جس عمل دی ذات وچ نیکی نہیں، اللہ تعالیٰ اس نو بھی قبول فرما لیندہ ہے جے محمد پاک دی نگاہ کرم ہو جائے۔ میں ان دو تین مثالاں دیاں گا، تسی سمجھدار بندے بیٹھے ہو، توجہ رکھنی ہے تسی۔ اے دین دیاں مثالاں نے اور الحمدللہ سمجھ آن والیاں نے۔ میں تواڈے کول پوچھنا، روزے دی ذات وچ شرافت اور نیکی ہے کہ نہیں ہے؟ بولو۔ بعض عمل ایسے ہوندے نے کہ جنہ دی اپنی ذات وچ شرافت نہیں ہوندی، کسے نال اٹیچ ہوئے تے او نیک ہو گئے۔ روزہ وہ چیز ہے کہ جدی ذات شرافت ہے۔ سمجھ آ رہی ہے نا جی؟ روزے دی ذات وچ اللہ پاک نے شرافت رکھی ہے۔ صرف رمضان دے روزیاں دا ثواب نہیں، تسی نفلی روزے رکھو پھر بھی ثواب ہے۔ سمجھ آ رہی ہے نا جی؟ تو یہ دی ذات شرافت ہے۔ روزے رکھن دا بندے دی صحت تے فٹنس تے بندے دے تقوی تے بڑا اثر ہوتا ہے۔ سمجھے؟ وہ دا نتیجہ برآمد ہوتا ہے۔ تو روزے دی ذات شرافت ہے، لیکن میں تواڈے کول پوچھنا، اگر کوئی عید والے دن روزہ رکھے، علماء کرام بیٹھے نے، نہ کول پوچھو، عید والے دن اگر کوئی روزہ رکھے تے او گناہ دا کام کر رہے ہیں، حرام فعل دا مرتکب ہو رہے، بجائے ثواب دے الٹا گناہ۔ کیوں؟ کہ عید والے دن روزہ رکھن نو کملی والے نے پسند نہیں فرمایا۔ سبحان اللہ۔ سمجھ آ رہی ہے نا؟ نعرہ رسالت مصطفیٰ حضور نے پسند نہیں فرمایا۔ اس واسطے جڑا ذاتی طور تے نیکی آئی، او کم بھی گناہ دا کم ہو گیا، کیونکہ نبی علیہ السلام نے پسند نہیں فرمایا، اللہ نے پسند نہیں فرمایا۔ ہن دوجی مثال سن لو، نماز پڑھنا، یہ دی بھی ذات شرافت ہے نماز دی، لیکن اگر کوئی زوال دے ٹائم پڑھے تو مکروہ ہے۔ کیوں مکروہ ہے؟ کہ جی دی ذات شرافت ہے، وہ زوال دے ٹائم بھی ٹھیک ہونی چاہیے، لیکن چونکہ اس ٹائم کملی والے نے پسند نہیں کی تھی۔ گل سمجھ آ رہی؟ اس واسطے نہ اللہ نو پسند نہ رسول نو پسند، حالانکہ وہ دی ذات شرافت ہے۔ بات سمجھ آ رہی ہے؟ تیسری مثال سنو، تکبر گناہ دا کم ہے کہ نہیں؟ بولو، گناہ دا کم ہے۔ فخر دی چال، تکبر دی چال کوئی چک نو دے وچ
تردا پیا ہوے اکڑ اکڑ کے تے فخر نال چک والے بندے سیانے بندے کہن گے یا تے پاگل ہے. سمجھ آ رہی؟ عقل تو فارغ ہے یا اینو پتہ نہیں کیڑی گل دی خماری ہے. شریف آدمی اس نو ڈک کے آکھن گے بندہ بن. یہ گاؤں ہے چک کے تو کنوں آکڑ وکھا رہے؟ خبردار اکڑ کے نہیں چلنا. قرآن پاک وچ حکم ہے اللہ دا ولا تمشے فی الارض مرحا، زمین تے آکڑ کے نہ چلو. زمین تے آکڑ کے نہ چلو. جویں روزے دی ذات وچ شرافت ہے نا، ایویں تکبر دی ذات وچ برائی ہے. سمجھ آئیے نا؟ تکبر دی ذات وچ برائی ہے. تکبر کوئی ذی شعور انسان پسند نہیں کرتا. کوئی عقل مند تے دانا آدمی تکبر دی چال پسند نہیں کرتا. سمجھ آ رہی ہے نا جی؟ عام سینس رکھن والا بندہ بھی تکبر دی چال اور اکڑ دی چال نو پسند نہیں کرتا. تو مسلمانوں جڑی سرگودے وچ ناپسند ہے، کوٹ مومن ناپسند ہے، پنجاب وچ ناپسند ہے، پاکستان وچ ناپسند ہے، جڑی چال ساری دنیا وچ ناپسند ہے. ایک مقام یہ ہو جہاں آندا ہے کہ جتھے او پسند ہے اور وہ مقام کیڑا ہے، وہ مقام بھی کوئی عام نہیں، اللہ دا گھر ہے. سبحان اللہ. سمجھ آ رہی؟ اللہ دا گھر ہے. طواف زیارت کر دے حج دے موقع تے پہلے 3 چکراں تے اکڑ اکڑ کے چلے آ جاندے. حاجی حضرات بیٹھے ہو سن چلے آ جاندے اکڑ اکڑ کے بائیں مار مار کے این سینے کعبہ دے اندر. جدی ذات وچ برائی ہے، جدی ذات وچ عیب ہے، جیڑا اللہ دا خاصہ ہے. الکبریاء ردائی، رب فرماندا ہے، محبوب علیہ السلام فرمایا تکبر میری چادر ہے، کسی اور نو زیبا نہیں. لیکن حضور او تکبر دی چال جڑی 9 چک وچ حرام ہے، جڑی سرگودے حرام ہے، جڑی لاہور حرام ہے، جڑی اس مسجد وچ کوئی جامع مسجد دے اندر اگر کوئی تکبر کر کے اکڑ اکڑ کے چلے حرام ہے. کعبہ ساریاں مسیتاں دی ماں ہے. اس کائنات دے جتنیاں مساجد ہیں کعبۃ اللہ سب دی ماں ہے. ماں تو مراد اصل ہے، بنیاد ہے. اس مسجد وچوں چلنا سنت ہے. سبحان اللہ. نعرہ تکبیر اور باقاعدہ نعرہ رسالت، نعرہ رسالت، عظمت مصطفیٰ، تاجدار ختم نبوت. تو حضرات گرامی پتہ چل گیا نیکی ہوئے یا گناہ ہوئے، کوئی بھی چیز ہوئے، کوئی بھی عمل ہوئے، حضور والا گناہ ہوئے جڑا کملی والے دی نگاہاں تو گر گیا، تے نیکی ہوئے جڑی محمد دیاں نگاہاں وچ پاس ہو گئی. سبحان. سمجھ آ رہی ہے؟ جے حضور پسند چا فرماون تے کعبے وچ اکڑ کے چلنا سنت بن جائے. توجہ ہے نا صحیح؟ جے میرا نبی پسند کرے فتح مکہ تو پہلے 1 سال عمرہ کرن واسطے مدینہ طیبہ تو جدوں صحابہ کرام آئے میرے نبی دے نال، مکے دے کافراں نے آکھیا ویکھو اے کھجوراں دے پانی تے گزارا کرن والیاں دی فٹنس کیویں، اے کمزور نے، دبلے پتلے نے، نہ جنگ کی کرنی ہے. نگاہاں لائیاں مکے والیاں نے تے محبوب فرمایا اکڑ کے چلو، فخر دی چال چلو تاکہ انہوں پتہ چلے میرے محبوب دے غلام کمزور نہیں بلکہ طاقتور نے. اللہ فرمایا محبوبا جیڑی چال چلن دا تسی حکم پہ دین دے ہو اے ساری دنیا وچ نہ پسند نہ جائز حرام میں پسند نہیں کردا، لیکن یار ایتھے تینوں پسند آ گئی ہے تے میں رب نو بھی پسند آ گئی ہے. نعرہ تکبیر، نعرہ رسالت،
नारे रिसालत ताजदार ख़त्म नबूवत ताजदार ख़त्म नबूवत। तांदलियां वाले दा एक बड़ा मशहूर पंजाबी शायर सैयद बादशाह आले नबी औलादे अली पीर सैयद नासिर शाह साहब रहमतुल्लाह ताला अलैह आप फरमा गए अल्लाह पाक दी नजर विच कुछ भी नहीं ओ भावें शक्लों सूरतों चंद होवे कोडी मुल नहीं उसदा रब गे भावें कारून नालों दौलत मंद होवे कलिया इल्म पढ़िया ओ गल बनदी नहीं भावें पास कीता दियो बंद हो वे नासिर रब भी उसनू पसंद कर दे ओ कमली वाले नू जेड़ा पसंद होवे। तवज्जो है सही आपकी हजरात गिरामी कदर। आओ चौथी मिसाल और माखज़े दा कुरान और सुन्नत मैं जिन्नियां मिसालां दित्तियां ने या जड़ी देन लगा माखज़ कुरान और हदीस बुखारी दी हदीस है। एक बंदा नबी अलैहिस्सलाम दी बारगाह विच आया सहाबी आई मुसलमान आई हाई बद्दू देहात दा रहन वाला शराब पी के आया ते कहंदा या रसूल अल्लाह तहिरनी मैनू पाक करो मैं पाक होने वास्ते आया। फरमाया की तई आका मैं शराब पी बैठा वहां ते मैनू पाक करो। मेरे नबी ने हद जारी फरमाई शराब दी चला गया पाक कर दिता। कुछ दिनों तो बाद फिर आया फिर कहंदा तहिरनी या रसूल अल्लाह आका मैनू पाक फरमाओ। मैं फिर शराब पी के आया मेरे नबी ने फिर हद लगाई फिर चला गया। मुसलमानों तीसरी मर्तबा फिर आ गया कुछ दिनों तो बाद ते कहंदा तैरनी या रसूल अल्लाह महबूब मैनू पाक फरमाओ। अल्लाह अकबर। मेरे नबी ने फिर हद जारी फरमाई शराब दी। इस्लामी कानून दे मुताबिक जदों हद पई लगदी है कुछ सहाबा बोल पे जिन्हां विच हजरत फारूक आजम भी शामिल ने ते कहंदे ने केड़ा माड़ा बंदा है इनू तीसरी मर्तबा शराब दी हद पई लगदी है लेकिन ये बाज नहीं आंदा। मुसलमानों तवज्जो करना मेरे नबी फरमाया उमर ला तसुब्बू हो इनू बुरा ना आखो इन्नहु युहिब्बुल्लाह व रसूला ए अल्लाह नाल भी प्यार करदा है अल्लाह दे रसूल नाल भी प्यार करदा है। नारे तकबीर नारे रिसालत ताजदारे ख़त्म नबूवत ताजदारे ख़त्म नबूवत। मोहतरम हज़रात एदा ये मतलब नहीं है कि शराब पीना जायज़ है। हराम एक कतरा भी है शराब दा कुएं में चली जाए टोटल पानी कढ़ना पैंदा है। इहो जही नजस चीज़ है इहो जही हराम चीज़ है। उम्मुल खबाइस है तमाम खबास्तां दी मां है। ये वायद नशा है जिदे विच रिश्तियां दी पहचान खत्म हो जाती है। लेकिन मुसलमानों मेरे करीम आका ओदा दिल वेखदे पै सन। एक गुनाहगार ते है लेकिन ये मेरा बागी नहीं है अंदरों मेरे नाल मुहब्बत करदा है। गुनाह
صرف نبیاں واسطے جناب اللہ اکبر اللہ دے نبی معصوم ہوندے نے باقی ہستیاں محفوظ ہوندیاں نے غلطی تے کر بیٹھدا ہے لیکن میری محبت تو خالی نہیں ہے کیونکہ دا دل باغی نہیں ہے میری محبت تو خالی نہیں ہے میرے نبی نے محبت دی سند عطا فرمائی اس بندے نے اگے شراب پینا ہمیشہ واسطے چھوڑ دیتی لیکن مسلمانوں اس گل نو بھی ذرا ذہن وچ رکھو تے دوجی طرف مدینہ شریف دے اندر کچھ بندیاں نے مسجد تیار کیتی مسجد بنائی جدا ذکر رب نے قرآن وچ کیتا ہے تے اللہ نے انہوں نام بھی مسجد دا دیتا ہے مسلمانوں مسجد بنا کے او نو چک والے ہو ایڈی سونی مسجد بنائی جے ایک ایک اٹ لاون والے واسطے اللہ نے جنت وچ محل تیار کیتے ہیں میرا سونا اے تے اج 14 صدیاں بعد تسی مسجد بنائی ہے تے جنہ مدینہ پاک وچ کملی والے دی حیات طیبہ زہری حیات وچ مسجد بنائی ہوئے گی اونا دا کی مقام ہوئے گا بنا کے آگئے محبوب نو دعوت دیتی حضور تشریف لے آؤ افتتاح فرماؤ مسجد دا اللہ نے فرمایا جبریل جی رب جلیل فرمایا ونج میرے محبوب نو کہے اس مسجد جانا کوئی نہیں اے مسجد مسجد بھی کوئی نہیں ہے والذین اتخذوا مسجدا ضرارا وکفرا وتفریقا بین المؤمنین وارصادا لمن حارب اللہ ورسولہ فرمایا او لوگ جنہ مسجد بنائی مسجد کیڑی بنائی درار فرمایا مسجد درار بنائی درار دا مطلب ہوندہ ہے نقصان دیوان والی مسجد مسیطاں تا فیدے واسطے ہوندیاں نے آخرت دا فیدہ کر دیاں نے دنیا وچ بندے نو نیک کر دیندیاں نے لیکن ایک کی ہو جائی مسجد جنہوں اللہ فرما رہے ہیں اے مسجد درار نقصان پہنچاوان والی مسجد و کفرات کفر پھیلاوان والی مسجد و تفریقم بین المؤمنین مومنہ وچ تفرقہ پان والی مسجد و ارساد لمن حارب اللہ و رسولہ ملاد دی محفل چان والے ہو توجہ کرنا آخر وچ اللہ نے فرمایا اے اللہ تے اللہ دے رسول دے خلاف مورچہ ہے میرا سونا اے دو عمالے نے ایک پاسے شراب پینا دوجے پاسے مسجد بنانا جنہوں 3 مرتبہ شراب دی حد لگی ہے کملی والے نے انہوں اپنی محبت دی سند دیتی ہے تے جڑے مسجد بنا کے آئے انہاں نو جناب والا نہ مسجد قبول کیتی ہے نہ انہاں نو مومن سمجھیا گیا ہے ٹھکرا دیتا گیا ہے بلکہ وہ مسجد گرائی گئی ہے تو پتہ چلیا بھاویں مسجد آئی پر بنائی انہاں لوگاں نے آئی جڑے محمد دے باغی سن ادھر بھاویں شراب آئی پر پیون والا ہو سی جدے دل وچ محبت رسول آئی تو فرق واضح سمجھ آ گیا گناہگاراں دی چل جاندی ہے باغیاں دی محمد دی بارگاہ وچ نہیں چلدی ہے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت نعرہ تکبیر نعرہ رسالت محترم حضرات ہن میں 5ویں مثال پیا دینا اے قاری صاحب قرآن پڑھایا ہے انہاں بچیاں نو جڑا قرآن انہاں پڑھایا ہے جڑا آپا پڑھتے ہیں جڑا سونے نبی تے نازل ہوئے ہیں اسے قرآن دے بارے وچ اللہ تعالیٰ نے اسے قرآن دے پہلے بارے وچ فرمایا ہے
یدل بہی کثیرا یادی بہی کثیرا، اے دے ذریعے لوگ گمراہ بھی ہون گے تے ہدایت بھی پاون گے۔ پتہ چلیا قرآن پڑھن پڑھاون والیاں دیاں بھی دو قسماں ہو گئیاں، ایک او نے جنہاں نو قرآن ہدایت پیا دیندا ہے، دوجے او نے جنہاں دے ذریعے جنہاں نو قرآن دے ذریعے گمراہی پئی ملدی ہے۔ تو دو کیٹاگریاں وچ اللہ نے قرآن پڑھن والیاں نو تقسیم فرما دیتا۔ تے مسلم شریف وچ میرے نبی دا فرمان ہے، ان اللہ یرفع بہذا الکتاب اقواما ویدع بہ آخرین، فرمایا اللہ اسے قرآن دے ذریعے بعض لوگاں نو بلندیاں عطا فرما دیندا ہے تے بعض لوگاں نو اللہ پستیاں وچ گرا دیندا ہے۔ تو مسلمانوں پڑھن والیاں دیاں دو قسماں، ایک پڑھن والا قرآن پڑھ کے گمراہ، دوجا پڑھن والا قرآن پڑھ کے ہدایت یافتہ۔ ایک پڑھن والا قرآن پڑھ کے پستی وچ چلا گیا، دوجا پڑھن والا قرآن پڑھ کے بلند ہو گیا۔ کتاب ایک کے پڑھن والے دو نے، ایک گمراہ ہو رہے ہیں، دوجا ہدایت یافتہ ہو رہے ہیں، ایک بلندیاں تے جا رہے ہیں، دوجا پستیاں تے جا رہے ہیں۔ تو پتہ چل گیا مسلمانوں، ایک دا اوے جدے دل وچ محبت رسول کوئی نہیں ہے، قرآن پڑھدا ہے پر قرآن فائدہ نہیں دے رہا، تے دوجا ہوئے جڑا بچیاں نو قرآن بھی پڑھاندا ہے تے نال نال درس بھی دے رہے ہیں۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول۔ میرا دل کردہ ہے بے تسا نال مل کے پڑھو، ہاتھ کھڑا کرو نا مصطفیٰ دے نوکروں ماشاءاللہ۔ ہاں اللہ تو انہوں سلامت رکھے، جھوم جھوم کے پڑھو۔ خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول، خلق سے اولیاء، اولیاء سے رسول ہے، رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے بالا اعلیٰ ہمارا نبی۔ بات سمجھ آ رہی ہے کہ محمد دا معنی یہ وے جڑا نال دل نال جڑ جائے او عظمتاں پا جائے۔ اس میں محمد دا معنی یہ جڑا جڑ گیا او عظمتاں پا گیا۔ سریکی دا ایک شاعر آدھا ہے، جیڑے آندے گئے نیڑے باندے گئے، جیڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا۔ جیڑے آندے گئے نیڑے باندے گئے، جیڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا۔ عبداللہ دا چن دکھیاں دا سجن، عبداللہ دا چن دکھیاں دا سجن، کیویں توحید دے پھل کھیندا گیا۔ جیڑے آندے گئے نیڑے باندے گئے، سینے لا کے محمد رنگیندا گیا۔ توجہ ہے صحیح، یہ معنی ہے اس میں محمد صلی اللہ علیہ وسلم۔ تو جی ویکو آمد بھی حضور ہیں تے محمد بھی حضور ہیں۔ یہ جڑی تعریف ہے نا، یہ دیاں دو سمتاں نے تعریف دی۔ ایک ہے مخلوق وچوں کسے دا صاحب تعریف ہونا، ایک ہے اللہ دا صاحب تعریف ہونا۔ یہ دو میدان ہیں، تعریف دے دو میدان ہیں۔ توجہ ہے تو تعریف دے دو میدان ہیں، ایک ہے مخلوق دی تعریف دا میدان، دوجا ہے خالق دی تعریف دا میدان۔ خالق دی تعریف دے میدان وچ کملی والا آمد ہے۔
تے مخلوق دی تعریف دے میدان وچ کملی والا محمد ہے. کیا مطلب؟ مخلوق وچ سب تو زیادہ تعریف جدی کیتی گئی ہے او بھی ساڈا نبی، تے خالق دی جنہیں سب تو زیادہ تعریف کیتی ہے او بھی ساڈا نبی. اس سمت تے بھی اول نمبر محمد دا ہے، اس سمت تے بھی اول نمبر محمد دا ہے. دوویں سمتاں کملی والے نے ملیاں ہوئی ہیں. میرا دل کردہ تو میاں محمد بخش دا شعر سناواں اور اسے دا مفہوم. میاں صاحب دن نور محمد ثابت او آدم اجے نہ ہویا، نور محمد ثابت آدم اجے نہ ہویا، اول و آخر دوویں پاسے او آپے ہی مل کھلویا. مصطفیٰ توجہ ہے جی. حضور والا قرآن تا ہر کوئی پڑھدا ہے پڑھاندا ہے، امامت بھی ہر کوئی کراندا ہے تے خطبے تے تقریراں بھی ہر کوئی کردا ہے، لیکن نو چک والے ہو خوش نصیب ہو کہ جدے کلو تسی بچے قرآن پڑھا رہے ہو یا جدے پیچھے نمازاں پہ پڑھ دے ہو، او دا اول آخر مطمع نظر محمد مصطفیٰ دی ذات اور عشق رسول ہے. کیونکہ سنی عالم او تھوڑا پڑھیا ہوئے یا زیادہ پڑھیا ہوئے، او دی ابتدا بھی محبت رسول ہے، او دی انتہا بھی محبت رسول ہے. میں پڑھن پڑھاون دے فرق دی ایک تانوں واقعہ سناواں. جمشید پور انڈیا دے ساڈے کالمان حضرت علامہ مولانا ادیب ملت اسلامیہ قائد اہل سنت مولانا محمد ارشد القادری رحمت اللہ علیہ، اعلی حضرت دے چھوٹے شہزادے مفتی اعظم ہند مولانا مصطفیٰ رضا خان رحمت اللہ علیہ دے مرید اور خلیفہ، آپ فرماندے نے جدوں انگریز قابض ہوئے برے صغیر پاک و ہند تے مغلان دی حکومت دا خاتمہ ہویا، تے جڑے مغل سن چکے فارسی زبان بول دے سن، اس واسطے مغلان دے دور وچ ہندوستان دی دفتری زبان فارسی آئی. تو جدوں اے آئے تازہ تازہ انہاں معاملات چلاون واسطے کچھ ریاستاں وچ فارسی بولی سکھن دی حاجت ہوئی. لکھنؤ انڈیا دی ایک ریاست اتھے ایک گورنر آ کے لگا، حضرات گرامی قدر انہوں بھی معاملات چلاون واسطے انگریز آئی. فارسی سکھن دا احتیاج محتاجی پیش ہوئی. ایک سنی عالم دا انہیں انتخاب کیتا جدا نام آئی مولانا نور محمد رحمت اللہ علیہ، بڑا نیک تے صاحب تقویٰ تے 70 سال دا بزرگ. انہیں آکھیا مولانا مینوں فارسی زبان سکھا. مولانا فارسی سکھاون لگ گئے. بنگلہ ملے ہویا گورنر ہاؤس جتے اور آندائی اثر تو بعد مولانا من کوٹھی اچ انہوں جناب فارسی زبان سکھاون. کدے کدے مغرب دا ٹیم ہو ونجے اتھائیں اذان دے کے جماعت چا کراون. تے مسلمانوں اللہ نے مولانا نو بڑی آواز عطا فرمائی آئی. تے جدوں نماز مغرب وچ پہلیاں 2 رکعتاں وچ اچھی آواز نال تلاوت کرے نا تے دلاں تے اثر ہوندا آئی. اس انگریز افسر دی گورنر دی ایک بیٹی آئی 16-17 سال دی. وہ کدے کدے اثر تو بعد سیر واسطے جاوے آ سہیلیاں دے نال تے ایک دن وہ بنگلے وچ واپس آ رہی ہے. مغرب دی نماز دا ٹائم ہے، جماعت ہوئی کھلوتی ہے برآمدے وچ.
مولانا قرآن پہ پڑھ دینے تے قرآن بڑا سونا پڑھ دیاں او بچی دا جو نالو گزر ہویا اینا اثر ہویا قرآن کریم دا جو دے قدم رک گئے او قرآن سنن لگ گئی 2 رکعتاں میں اس قرآن سنیا تیسری رکعت چ اچھی آیت تلاوت نہیں ہوندی او اندر اپنے مکان چلی گئی پر مسلمانوں ساری رات بیڈ تے انہوں نیند کوئی نہیں آئی کنا وچوں قرآن کریم دے پڑھن دیاں آوازاں گونج دیاں رہیاں صبح ہوئی والد نو کہن لگی بابا اے جڑے کاری صاحب توانوں فارسی پڑھان دین انہاں نو آکھو مینوں بھی مغرب تو بعد ٹائم دیویں میں بھی فارسی پڑھنا چاہنی ہاں مسلمانوں دوسرے دن گورنر گل کیتی او من گئے مولانا درمیان وچ ترجمان بٹھا کے مولانا نے فارسی پڑھاونا شروع کر دیتی 2 مہینیاں تو بعد ترجمان دی ضرورت نہ رہی ہن بچی کلے پڑھن لگ گئی تے جدوں بولن تے سمجھن دے قابل ہو گئی انہیں آکھیا بابا اے فارسی بہانہ آئی تیرے نال گل کرن دا مینوں او پڑھا جڑا تو نماز وچ تلاوت کرنا ہے نعرہ تکبیر نعرہ رسالت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضور والا انگریزاں دا زمانہ آئی بابا ڈر گیا اسا کہا میرا پتر تیرا پیو گورنر ہے میں غریب آدمی ہاں میں تینوں قرآن پڑھاواں اے مینوں مروا دے گا اسا کہا بابا میں تیرے نال وعدہ کر دیاں ایک قرآن پڑھن والی گل تیرے میرے تک روے گی میرے کمرے وچ بغیر اجازت میری دے میرا ابا بھی نہیں آندا تے میری اماں ہی نہیں آندی تو مینوں قرآن پڑھاؤ سکا مڑ میرا پتر میرے آقا دا کلمہ پڑھ کے مسلمان بھی ہو جا ہو سکا پڑھا کلمہ بابے کلمہ پڑھایا بچی مسلمان ہو گئی گل رازچ ہن بابا روزانہ مغرب تو بعد قرآن پڑھاوے تے جڑے پڑھن والے محبت رسول رکھ دے ہوئے نا پڑھاون والے عاشقان مصطفیٰ ہوئے نا تے مڑ کی ہوندہ ہے نال نال محبت رسول فیڈ کر دینے شدہ مدہ زیرہ زبرہ وچ تعریف نبی دے آیا عملوں کا خبر نہ کائی اے خاصا رمضان پایا بابا قرآن پڑھیندا رہیا بچی دے دل وچ پیارے نبی دی محبت بھی فیڈ کردا رہیا 6 مہینے دے عرصے دے وچ بچی ناظرہ قرآن پڑھ گئی قرآن بھی پڑھ گئی تے کملی والے دی عاشق بھی ہو گئی ہر ویلے حضور نو یاد کرے تے روے اللہ اکبر اکھاں وچوں آنسو تھمن وچ لاون ہر ویلے ایو جئی تمنا ہوے تیرے روزے تے آواں میں مدینے مینوں صد سونیا تیرے روزے تے آواں میں مدینے مینوں صد سونیا تیرے روزے تے آواں میں مدینے مینوں صد سونیا تیرا ہو کے مر جاواں میں تیرا ہو کے مر جاواں میں مدینے میں صد سونیا اللہ اکبر مسلمانوں رپیٹ بھی کر لیا 2-3 مرتبہ ایک دن بابے نو کہن لگی بابا اج میرے نال ایک وعدہ کر میں اپنا دین شو نہیں کیتا اپنے اماں ابے تے صرف تیری وجہ تو نہیں کیتا تے میرے نال وعدہ کر جے میں مر جاواں
انہاں مینوں اپنے مذہب دے مطابق میری تدفین کرنی ہے، جنازہ غسل کفن جو بھی ہے میری قبر دی نشان دہی کریں، اپنی بیوی تے بچیاں نو لے آ کے بیٹیاں نو لے آ کے قبر کھود کے بچیاں تے بیوی دے ذریعے میری میت کٹ کے اپنے دھرم تے مذہب اسلام دے مطابق بیوی تے بچیاں کو غسل تے کفن دلوا کے میرا جنازہ خود پڑھ کے مینوں مسلمانہ دے قبرستان دفن کر دے میں تیری دھیاں جے استاد نے کومن تے پڑھن والے بچیاں تے بچے ہوندے نے مسلمانوں بابا زارو قطار رو پہ آؤ سکا میرا بیٹا 75 سال میری عمر ہے میرے آخری کیارے نو پانی ہے کئیو جیاں گلنا پئی کر دی ہیں انہیں آکھیا بابا موت دی عمر متعین کوئی نہیں ہے جے میں مر جاواں تے وعدہ پورا کریں ہو سکا بیٹا جے میں پہلے مر گیا تے مڑ مجبوری ہے لیکن جے میں زندہ ہویا تے میں تیرے نال وعدہ کرنا مسلمانوں علامہ ارشد القادری فرماندے نے ایک ہفتہ گزرے ہاں او بابا بچی فوت ہو گئی لکھنؤ دے اندر جناب شور پہ گیا انگریز گورنر دی بیٹی فوت ہو گئی ہے لندن میت بھیجن تو رہا انہیں اوتھے ہی جناب والا اس بچی دے تغسیل تکفین جو بھی معاملات سن آخری رسومات اپنے مذہب دے مطابق کروائیاں بابا بھی آیا بنگلے ویچ ڈھائی مار کے روندہ رہا مسلمانوں عیسائیاں دے قبرستان دفن کر دیتا ہن بابا نال قبر دی نشان دہی کر کے گھر آیا جدوں رات پہ گئی بیوی تے بچیاں تے پترانوں اٹھا کے انہیں سارا ماجرا بیان کیتا ہو سکے بچی مسلمان آئی عاشق رسول آئی سونے نبی دا کلمہ پڑھ چکی آئی قرآن نال پیار کرن والی آئی اللہ اکبر تے میرے نال اس عید کیتا آئی بابا جے میں مر جاواں تے میرے نال آخری رسومات سرکار دے دین والیاں کر کے میرے کفن دفن دا انتظام کر کے جنازہ پڑھا کے آپ دفن کریں اللہ اکبر بیوی بھی رو پئی تے بچیاں بھی تے بیٹے بھی مسلمانوں سارا گھر نال ٹریا کئیاں تے بیلچے چاہ کے او دی قبر تے آئے لال ٹین بھی رات دے 12-1 دا ٹائم قبر کھودی بیوی نو آکھیا اندر داخل ہو جا کے تے بیٹیاں نو بھی نال لے جا میت کٹ کے باہر لے آؤ انہوں غسل بھی دینا ہے تے کفن تسی دینا ہے اس تو بعد جنازہ پڑھ کے مسلمانہ دے قبرستان وچ داخل کر دیاں گے حضرات گرامی جدوں مائی اندر داخل ہوئی انہیں چہرے والے پاسوں کفن کھولیا تے میت عورت دی نہیں بلکہ مرد دی آئی انہیں آکھیا مولوی صاحب بھول گئے ہو اتے مرد دی میت عورت دی قبر ہی نہیں ہو سکا اے ہو ہی نہیں سکدا ایا قبر ہے بابا حیران پریشان میرے اللہ کی معاملہ ہے بچی دی میت کیڑے پاسے گئی جدوں بابا اندر داخل ہویا تے مسلمانوں اے انڈیا دی ایک اور ریاست ہے آج بھی وہ موجود ہے اتھو دے مرزے نواب دی جناب قبر آئی میت آئی اس مرزے نواب دی میت اس جناب والا قبر دے اندر آئی ہوئی آئی بڑا حیران ہویا بابا دوجے دن اس ریاست جگ گیا ون کے پتہ کیتا تے پتہ چلیا مرزا کل فوت ہو گئے حیران پریشان میرے اللہ ایک ہی مسئلہ ہے فوت ایتھے ہویا ہے میت لکھنؤ دے اندر کے میں پہنچ گئی انہیں آکے یار مرزا میرا بڑا یار آئی میں نے دی قبر تے لے جاؤ وہ دی قبر تے گئے انہیں قبر دی نشاندہی کی تھی رات قبرستان اچ گزاری قبر نو کھو دیا تے جے قبر اچ داخل ہوئے تا اس مرزے نواب دی قبر اچ مرزے دی میت کوئی نہیں بلکہ کسے عربی نیاد دی میت ہے بابے نے قبر بند کی تھی 1-2 دن لگے تے واپس آ گیا بیوی نو کہن لگا میں حیرانا مرزے دی بچی دی میت قبر دے اندر مرزے دی میت تے مرزے دی قبر دے اندر کسے عربی دی میت سمجھ نہیں آن دی بچی کیڑے پاسے
او دی میت کیڑے پاسے میں حیران ہاں وعدہ کیتا ہی پورا نہ ہویا انہیں آکھیا درود و سلام پڑھ کے سو جا میرے آقا کوئی نہ کوئی اشارہ دے دیں گے مسلمانوں رات عشاء دی نماز پڑھ کے مسلح تے بیٹھ کے قرآن کریم دی تلاوت کر دیاں درود و سلام پڑھ دیاں بابے نو نیند آ گئی خواب آیا تے او بچی خواب چاہی انہیں آکھیا بابا میں تیرے تے راضیاں تو وعدہ پورا کر دیتا ہے پر مسئلہ اے جو ہی میں نوے نا قبر اچ دفنایا ہے میرے آقا دا مدینہ شریف چوں فون آیا ہے انگریزاں دی دھیو کے قرآن دی محبت لے کے مسلمان ہوئی میرے نال پیار کیتا جے میت ہندوستان اچ روے تے کی آکھے گی جدے تے مریاں انہیں کرم ہی نہیں کیتا او زکا اللہ اکبر حکم ہویا فرشتے ہو اے دی میت نو منتقل کرو جنت البقیع وچ تے میری بیٹی زہرا دے قدماں وچ دفن فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری آمد مصطفیٰ حضور والا جڑے نبی پاک واسطے مر گئے وہ مر کے بھی زندہ ہو گئے حکومتاں دے زوراں تے کرسیاں دے زوراں تے کوئی فرعونیت کرے تے کدے بھی انہاں نوں نہیں ختم کر سکدا جنہاں دے دلاں وچ عشق رسول نے گھر کیتا ہوئے مسلمانوں جنہاں دے دلاں وچ نبی دی محبت نے انہاں نوں سراپا عشق بنا دیتا ہوئے اللہ اکبر میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم دا ایک نعت خواں کہندا ہے آکھیں سونے نو وائے نی جے تیرا گزر ہوئے آکھیں سونے نوائے نی جے تیرا گزر ہوئے میں مر کے بھی نہیں مردا ہو جے تیری نظر ہوئے دم دم نال ذکر کران او میں تیریاں شان دا دم دم نال ذکر کران میں تیریاں او شان دا تیرے نام تو وار دیواں جنی میری عمر ہوئے حافظ خادم حسین رضوی رحمت اللہ علیہ مر کے وکھا دیتا کہ لوگوں انج مرید ہے اور انج پھر زندگی مل دی ہے جسے مرنا نہیں آیا اسے جینا نہیں آیا کربلا کے بعد جب امام زین العابدین پلید یزید کے دربار میں گئے تھے نا تو جب جمعے کا ٹائم آیا تھا تو امام زین العابدین کو ساتھ لے کر یہ جامعہ مسجد اموی دمشق کی مسجد میں لے آیا تھا اور یہ رسول دی اولاد نو قتل کر کے جمعہ پڑھدا کھلوتا آئی یزیدی بھی جمعے پڑھ دیں سمجھ آ رہی ہے نا جی پہچان ضرور کرنی چاہیے دی سانوں حضرات محترم خطبہ دین لگا نا تو امام زین العابدین فرمایا مینوں بھی خطبہ دیون دی اجازت دے عادتوں نے اجازت امام زین العابدین خطبے واسطے کھڑے ہوئے تو مولا علی دا پوترا کھڑا ہویا فساد تے بلاغت جنہ دے گھر دی لونڈی جنہ دی نانے نبی دے اتے قرآن نازل ہویا بڑے علماں تے اقلاں والے اتھے پل ناڑ دینے میں سنے ہیں ویکھ کے اس نو پتھر بھی کلمہ پڑھ دینے امام زین العابدین جب خطبہ شروع کیتا نا تے دھاڑ پہ گئی مسجد اموی دے لوگ دھاڑ
تاڑا مار مار کے رون لگ گئے. تے ایک یزید دا بیٹھا یلچی ہو سکا ہوئے خطبہ ختم کرا نہیں تا بندے اٹھ کے تیرے گل پہ جان گے. تینوں پتہ نہیں یہ علی دا پوترا ہے. فوراً خطبہ اس نے مؤذن نو اشارہ کیتا. امام زین العابدین نو نہ روکیا, مؤذن نو اشارہ کیتا بھئی تو اذان شروع کر جو. میں اس اللہ اکبر بلند کیتا تے امام بیٹھ گئے. امام بیٹھ گئے تھے جدو اللہ اکبر کہہ کے نا تے اشہدو اللہ الہ الا اللہ تے امام زین العابدین چپ کر کے بیٹھے رہے. جدو اشہدو ان محمد رسول اللہ تے آیا نا تے اس لئے زین العابدین کھڑے ہو گئے اور امام نے اس مؤذن واقعہ اسے نا دا واسطہ ہی چپ کر جا, اسے نا دا واسطہ ہی چپ کر جا. مؤذن چپ ہو گئے, وہ دی زبان بند ہو گئی, بہ گیا. اس نے کہا یزید ہون دس میرے بابے نو شہید کر کے تو آکھے تو جت گئے. ازانہ وچ نا حسین دے نانے دے یا تیرے نانے دے. ہائے ہائے ہائے, جبر تے ظلم دے زور تے تو دبا کے تے کی سمجھے بھئی تو مطلب جت گئے. میرا بابا جت گیا, قیامت تک میرے بابے دا نا چڑھدا چلا جائے گا تے تو ہیو جے آ رہے ہیں تو دنیا تیرے تے لانتاں پائے گی. سمجھ آ رہی ہے نا جی. محترم حضرات, حسین نو مٹاون والے لانتاں دے مستحق بن گئے تے جنہ خادم حسین جنہیں صرف حضور دی عظمت دا پیرا دیتا تے ظلم تے زیادتیاں تے جبر ویکھ لو. قبراں آون والیاں ہر بندے قبر وچ جانا ہے. پیر میر علی شاہ صاحب دا ایک شعر سن لو. آپ فرما دیں یا صورت رے شالا پیش نظر رے وقت نزات روز حشر ہوں وچ قبر تے پل تھی جد ہو سی گزر سب کھوٹیاں تھی سن تد کھریاں اج سکھ متراں دی ودھیری ہے کیوں دلڑی اداس گنیری ہے لون لون وچ شوق چنگیری ہے اج نینا لایا کیوں جڑیاں اج سکھ متراں دی ودھیری ہے. مسائل کے حل کی بہت ساری شکلیں ہوتی ہیں. سمجھ آ رہی ہے نا جی. اپنی قوم, اپنے بندے, اپنے ملک کے رہائشی پیارے ہوتے ہیں اور ان سے بات چیت کے ذریعے مسائل حل کیے جاتے ہیں. حضرات گرامی قدر, انہی لفظوں پہ میں اپنی گفتگو کو ختم کرتا ہوں. میں ایک مرتبہ پھر مبارکباد دیتا ہوں آپ کو. یہ جو آج یہ بچے نظر آ رہے ہیں نا, یہ قوم کا مستقبل ہے. سمجھ آ رہی ہے نا جی. اللہ تعالیٰ یہ آپ کے چک پر پورے گاؤں پر اللہ کی رحمت ہے. ایک اور گل بھی میں کراں, اج اسی دستاراں بنیاں نا انہاں بچیاں دے سر تے, ایویں نا جی. قیامت والے دن انہاں بچیاں دے والدین دے سراں تے دستاراں بنیاں جان گیاں. ہر بچہ جڑا دین پڑھدا ہے, قرآن پڑھدا ہے, او دے دنیا دے اتے او دے سر تے دستار بنی جاندی ہے. قیامت چو دے سر تے نہیں بنی جانی. حدیث ہی ہو جی نہیں ملتی. اے حدیث ملتی ہے کہ البسا والداؤ تاجن یوم القیامت. قیامت والے دن انہاں دے ماں باپ دے سراں دے اتے نور دا تاج رکھیا جائے گا. پگڑی رکھی جائے گی نور دی سر تے. سمجھ آ رہی نا, تاج پہنایا جائے گا نور. میرا یہ سوال ہے کہ دنیا وچ حافظاں دے سراں تے دستار تے قیامت وچ ماں باپ دے سراں تے تاج, انہاں دے سراں تے نہیں رکھیا جائے گا. انہاں دے ماں باپ دے سراں تے کیوں رکھیا جائے گا؟ جیڑی فقیر دی سمجھ وچ گل آئی ہے نا, وہ یہ آئی ہے میرے رسول نو پتہ آئی کہ ایک دور ایسا آئے گا کہ جدوں قرآن پڑھ کے جڑا امام بنے گا نا, انہوں لوگ 5000 8000 وظیفہ دین گے, تے جڑا یونیورسٹیاں وچوں نکل کے آئے گا وہ دی 2.5 تے 3 لاکھ تنخواہ ہوئے گی.
اتنا فرق کر دیتا جائے گا قرآن دی تعلیم وچ تے دین دی تعلیم وچ تے جڑے اس دور وچ بھی بچیاں نو قرآن پڑھاون گے تے اپنی معیشت دی طرف نہیں ویکھن گے نا انہاں دا حق ہے کہ اج انہاں دے سراں تے تاج رکھیا جائے سمجھ آئیے نا کہ انہاں اللہ دی رضا واسطے قرآن پڑھے نہیں ویکھیا کہ میرے بچے دا مستقبل کی بنے گا انہاں اے ویکھیا جو رب دا قرآن ہے کملی والے دے سینے تے نازل ہویا سی انہاں نو پڑھانا ہے انہاں پڑھایا روزی روٹی دی انہاں فکر نہ کیتی انہاں روپیاں پیسیاں دا فرق نہ ویکھیا ادھر نوکری لگا تے 2.5 لاکھ 4 لاکھ 5 لاکھ تنخواہ ہوئے گی ادھر کسے مسجد دا امام بنیا 10,000 15,000 20,000 تک انہاں یہ چیز نہ ویکھی یہ فرق نہ ویکھے اور میں تانوں حقیقت پہ دسنا یقین جانو عالم دین 10,000 لوے یا 15,000 لوے اس رزق وچ کوئی برکت ہی ہو جئی ہوندی ہے نا یقین جانو عزت بھی نال ہے برکت بھی نال ہے اور اللہ تعالیٰ یہ نظام چلاندہ ہے بس آخر وچ میں سریکی دا ایک میں نو معین بھائی دس رہے ہیں بڑا سونا جلوس نکلے اس واری اسی 12 ربیع الاول تے مطلب اخیر کی بڑی بات ہے گڈی دا ڈرائیور ٹھیک ہوئے نا ماشاءاللہ قافلے جڑے ہوندے نے نا انہاں دی منزل آسان ہو جاتی ہے تو میرے بھائیو سریکی دا ایک نعت خان ہے وعد سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو شادی حضور دیئے بن ٹھن کے آؤ لوگو سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو سائیں دا میلاد جو ہے خوشیاں مناؤ لوگو شادی حضور دیئے بن ٹھن کے آؤ لوگو ہر شے تو افضل والا رتبہ حضور دائے ہر شے تو افضل والا رتبہ حضور دائے ہر شے تو بالا آلا چرچا حضور دائے محفل میلاد کر کے قسمت چمکاؤ لوگو محفل میلاد کر کے قسمت چمکاؤ لوگو شادی حضور دیئے بن ٹھن کے آؤ لوگو سائیں دا میلاد جوئے خوشیاں مناؤ لوگو شادی حضور دیئے بن ٹھن کے آؤ لوگو اللہ تعالیٰ آپ سب دوستوں کو سلامت رکھے ان بچوں کے مستقبل اللہ روشن فرمائے قرآن کی دولت ان کے سینے میں آئی ہے تو اللہ ان کو محفوظ رکھنے کی بھی توفیق عطا فرمائے آپ سب کی خیر ہو اور آپ کے وسیلے سے اللہ مجھ فقیر حقیر پر بھی کرم فرمائے وما علیہ